اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پنجاب سپیشل شو والے قصور توں اج تشریف لیائے نیں اور میرا استاد تے شاگرد دا، میرے پیر تے مرید دا ایہہ اج مقابلہ کرانا چاہندے نیں کہ اسیں ایہنوں مقابلہ نہیں کہواں گے، اسیں تے ایہنوں لفظ بہ لفظ سوال جواب کہواں گے، کیونکہ استاد شاگرد دا کوئی مقابلہ نہیں ہوندا۔ جنہاں کولوں سکھیے اوہناں نال فیر مقابلے نہیں ہوندے۔ تے ایہہ پانڈوکیاں دے جتنے وی مہران برادران نیں، ایہہ سارے کل میرے آباؤ اجداد دے مریدین نیں، تے مریداں دے تے پیراں دے مقابلے کوئی نہیں ہوندے۔ بے شک۔ تو میں ایہہ بیٹھن والے جیہڑے نیں گدی نشین بابا بلھے شاہ سخی محمد درویش دے گدی نشیناں دے اگے ایہناں نے موازنہ کرنا اے کہ چنگا کیہنے پڑھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ایہناں نے موازنہ کرنا اے کہ کیہنے چنگا پڑھیا۔ تو میں منیر وارثی صاحب اگے گزارش کراں گا کہ ایہہ آغاز کرن۔ بالکل۔ بسم اللہ جی۔ چنگے ہوندے نیں، ماشاءاللہ جی۔ بسم اللہ جی، منیر صاحب۔ میں نیواں تے میرا مرشد اچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میں اچیاں دے سنگ لائی، او صدقے جاواں او ایہناں اچیاں کولوں، تے جنہاں نیویاں نال نبھائی۔ میں کجھ نہیں، میرا مرشد سوہنا۔ سبحان اللہ۔ تے میں سوہنیاں دے نال لائی، صدقے جاواں ایہناں سوہنیاں اتوں، تے جنہاں نیویاں نال نبھائیاں۔ تے در مرشد دا او چھڈ نہ جاویں، تے توں ہو جاویں گا روگی۔ او جیہڑی بکری او اجڑوں نکھڑی، تے او بگیاڑاں جوگی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے در مرشد دا جی خانہ کعبہ، تے حج ضروری کریے، تقویٰ رکھ محبوباں والا، تے چل دوارہ ملیے۔ تے ولی اللہ دے او یارو۔ میری کوشش ہوئے گی میں ایہدی گل دا جواب دے دیواں۔ اوئے تاں کردے پردہ پوشی، او کی ہویا جے دنیا اتوں او تے ٹر گئے نال خموشی۔ سبحان اللہ۔ تے قلم ربانی ہتھ ولی دے، تے لکھدا جو من بھاوے۔ او ولیاں نوں رب طاقت بخشی اتے لکھے لیکھ مٹاوے۔ تے بہتے ولی تے ہن تک زندہ، او تے دنیا اتے وسدے، او خاصاں تائیں او ظاہر دسدے، او پر عاماں بھیت نہ دسدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے جنہاں عشق نمازاں پڑھیاں، سبحان اللہ۔ تے اوہ نہیں مرنوں ڈردے۔ او ولیاں دے درباراں اتے تے ویکھ لو دیوے بلدے۔ تے مرشد دے دوارے اتے تے محکم لائیے جھوکاں، او گلی گلی او نہ یار بنائیے، او تے وانگ کمینیاں اے لوکاں۔ سبحان اللہ۔ تے لاش میری نوں ہتھ نہ لایو۔ سبحان اللہ۔ تے جب تک مرشد نہ آوے، آپے آ کے پڑھیو جنازہ تے ہتھیں آ دفناوے۔ تے لوئے لوئے نی بھر لے کڑیے، تے جے ددھ بھانڈا بھرنا او شام پئی، او بن شام محمد نی توں گھر جاندی نے اے ڈرنا۔ تے گل اے اعمال دی، میاں صاحب نے آکھیا کہ اس دنیا دے اتے اعلیٰ اعمال کماؤ۔ تے میاں صاحب آہندے نیں، سب سئیاں رل پانی نوں آئیاں تے کوئی کوئی مڑسی بھر کے۔ او جنہاں نے بھر کے سر اتے چائے تے او پیر دھرن ڈر ڈر۔ ایتھے ہی نہ حج جاندا رہوے، ایتھے ہی نہ نمازاں جاندیاں نیں۔ بسم اللہ جی۔ تے دنیا اتے رکھ فقیرا۔ سبحان اللہ۔ تے ایسا بہن کھلون او کول ہووے تاں ہسن سارے، تے جدوں ٹر جاویں تاں اے رون۔ میں دی گل دا جواب دینا اے۔ تے دنیا نال نی کملیو گئی کسے دے، دنیا نال نی گئی کسے دے، تے سب ٹر ٹر گئے اکلے۔ سو ایہو بھلے محمد بخشا، تے جنہاں اس کوڑوں ہتھ چھنڈے۔ تے سدا نہ باغی بلبل بولے، او تے سدا نہ رہن بہاراں، او سدا نہ ماں پیو، او یارو حسن جوانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے سدا نہیں صحبت یاراں۔ اے یاراں۔ سبحان اللہ۔ تے مان نہ کریے او روپ گنے دا، تے وارث کون حسن دا؟ او سدا نہیں او شاخاں ہریاں رہنا، تے سدا نہیں جے پھل چمن دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اسیں تھک گئے آں، تسیں نہیں تھک سکدے۔ مہربانی۔